گناہگارم سے افکارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و کارم شفاعت یا رسول اللہ، عرب را بادشاہ ہے تو، عجم را دستگاہ ہے تو، دو عالم را پناہ ہے تو، شفاعت یا رسول اللہ، کسوری را حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن، شفاعت یا رسول اللہ۔ سب تو پہلے تمام یاران طریقت نو مجھ نا چیز دی طرف السلام علیکم۔ خدا کے فضل سے ہم پر ہے سہارا غوث اعظم کا، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہانوں میں ہے سہارا غوث اعظم کا۔ تے ای قادری مشائخ نے جو اپنی وصیتاں لکھیاں انہاں دیاں عکاسیاں شاعر نے کیتی ہے کہ عزیزو کر چکو تیار جب میرے جنازے کو، عزیزو کر چکو تیار جب میرے جنازے کو، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم، سبحان اللہ، لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا، انہاں دی آواز کر دیو، تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا، فرشتے قبر میں پوچھیں گے تو، فرشتے قبر میں پوچھیں گے تو ان سے یہ کہہ دوں گا، فرشتے قبر میں پوچھیں گے تو ان سے یہ کہہ دوں گا، طریقہ قادری ہوں نام لیوا غوث اعظم کا، سبحان اللہ، قادری ہوں نام لیوا غوث اعظم کا، فرشتوں روکتے کیوں ہو مجھے جنت میں جانے سے، فرشتوں روکتے کیوں ہو مجھے جنت میں جانے سے، یہ دیکھو ہاتھ میں ہے دامن کس کا غوث اعظم کا، یہ دیکھو ہاتھ میں ہے دامن کس کا غوث اعظم کا، ندا دے گا منادی حشر میں یوں قادریوں سے، ندا دے گا منادی حشر میں یوں قادریوں کو، کدھر ہے قادری کر لیں نظارہ غوث اعظم کا، کدھر ہے قادری کر لیں نظارہ غوث اعظم کا، جناب غوث دلہا اور باراتی اولیاء ہوں گے، جناب غوث دلہا اور باراتی اولیاء ہوں گے، مزہ دکھلائے گا محشر میں صحرا غوث اعظم کا، تے اینڈ تے مقطع جمیل قادری سوجاں سے کہو قربان مرشد پر، جمیل قادری سوجا سے ہو قربان مرشد پر، بنایا جس نے تجھ کو بندہ غوث اعظم کا، بنایا تجھ کو جس نے بندہ غوث اعظم کا۔ دوستو اے آج دی ماہانہ محفل ذکر تیرا شریف، جو کہ حضور خواجہ خواجگاں شیخ المشائخ حضور خواجہ شاہ غلام محی الدین کسوری دائم الحضوری دی بارگاہ دے وچ انعقاد پذیر ہے، تے ہر ماہ دی طرح تمام خواجہ صاحب دے تمام غلامان خواجہ صاحب جوک در جوک تشریف لیا کے حضور دے عشق دا ثبوت دے رہے ہیں۔ دوستو زیادہ لمبی چوڑی گل نہیں، بس میں حضور شیخ عبدالقادر جیلانی دے بارے دے وچ ایک گل دساں گا۔ صرف آپ جدو اعلان فرمایا کہ میرا پاؤں میرا قدم ہر ولی دی گردن تے ہے، تے اس وقت اس گل نو امام ابو الحسن شعافی رحمت اللہ علیہ نے پوری اسناد دے نال نقل فرمایا کہ اس رات کافی اولیاء اللہ نو رسول اللہ دا دیدار ہویا، انہاں عرض کیتی یا رسول اللہ حضور شیخ عبدالقادر جیلانی نے یہ دعویٰ کر چھڑے ہے، تے اس دے بارے آپ کچھ فرماؤ کہ میرا قدم ہر ولی دی گردن تے حضور فرمایا اس کیتا نہیں اساں کرایا ہے، کیتا نہیں اساں کرایا ہے۔
سیدنا شیخ علی بن حیتی رحمت اللہ علیہ، اے علماء آپ دی شان جان دے نے، آپ پہلے کتب سن جڑے اس ٹائم موجود سن محفل تے آپ اٹھے تے ممبر دے کول آئے، حضور دا قدم اٹھایا، اپنی گردن تے رکھیا تے فرمایا بے شک میری گردن تے آپ دا قدم ہے۔ اس تو بعد حضور معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ اصفہان دے پہاڑاں تے محو عبادت سن، جدو آپ اعلان فرمایا تے آپ اتھے ہی آپ اتنا اپنے سر نو جھکا دیتا کہ جڑے وہ پتھر سن وہ آپ دی پیشانی تے لگنا شروع ہوئے تے آپ اتھے بیٹھیاں یہ گل کیتی، آپ آکھیا حضور تہاڈا قدم میری گردن تے نہیں بلکہ میری اکھاں تے سر تے بھی ہے۔ حضور شیخ عبد القادر دا قدم میری اکھاں تے میرے سر تے بھی ہے۔ اس تو بعد شیخ احمد کبیر رفائی، آپ اپنے مریداں دے گرد، آپ دے مریداں دے حلقہ احباب دے وچ بیٹھے ہوئے سن تے اس ٹائم آپ نے اعلان فرمایا تے آپ اٹھ کے کھڑے ہو گئے تے آپ فرمایا میری گردن تے میری گردن تے میری گردن تے۔ مریداں تعجب کیتا کہ حضور یہ کی فرما رہے ہو؟ آپ فرمایا کہ بادشاہ نے بادشاہی دا بغداد وچ اعلان کر دیتا ہے، میں تا اقرار کر رہا ہوں، میں تا اقرار کر رہا ہوں۔ تے پھر کچھ بیلی ہوندے منن والے، کچھ ہوندے جڑے نہیں بھی مندے۔ او ایک بیلی سی تے بہت وڈا مشائخ سی اس وقت دا، حافظ قرآن سی، عالم سی تے مفکر سی تے صاحب سجادہ سی تے مسجد نشین سی خانقاہ دا۔ انہوں کسے جا کے دسیا کہ شیخ عبد القادر نے بغداد دے وچ اعلان کیتا ہے، تسی اس بارے کی آندے ہو؟ تے اس آکھیا میری گردن تے تا نہیں ہے۔ سبحان اللہ۔ انہاں فرمایا کہ میرا پاؤں ہر ولی دی گردن تے، اس آکھیا میری تے تا نہیں ہے۔ آپ نو آ کے جدو دسیا گیا کہ حضور او فلانا شیخ تا ای گل کردا ہے تے آپ فرمایا میں اندہ پجابی ترجمہ کرا دیو انج ہا، آپ فرمایا نہیں تے نہ صحیح، ایسا فرمایا نہیں تے نہ صحیح۔ جدو پھر جڑے معرفت دے لوگ آنو تا سمجھ گئے کہ بیلی دا بیڑا ڈوب گیا ہے جی۔ آپ جدو یہ گل فرمائی چند دن بعد ان دے دل دے وچ خیال آیا کہ میں حج تے جاواں۔ وہ اپنے مریداں دے جمع غفیر دے نال اس ارادہ کیتا کہ میں حج تے جاواں۔ جدو حج واسطے نکلے تے ایک وادی تو گزرے تے اوتے ایک عیسائی خاتون سی، ان دے اوتے وہ پیر عاشق ہو گیا، وہ بکریاں چرا رہی سی، اس تے عاشق ہو گیا۔ وہ اس آکھیا تسی مریداں نو آکھیا تسی حج تے جاؤ، میں ایتھے ہی ہاں۔ جدو اسے گل کیتی تے مریداں آکھیا حضور تسی ساڈے پیر ہو، اسی تواڈے مرید آئے۔ اس آکھیا بس جاؤ۔ وہ کوئی پیار والے جی سن، انہاں آکھیا کہ حضور تسی حافظ قرآن ہو، مسند نشین ہو تے اتنے بڑے عالم ہو۔ اس آکھیا ہن تا ایک لفظ قرآن دا یاد نہیں۔ اس آکھیا قرآن دا ایک لفظ یاد نہیں، شریعت دا ایک مسئلہ یاد نہیں، جو ہے یوں ہن گیا، بس تسی جاؤ۔ پہلی چلے گئے۔ او کئی سال اس خاتون دیاں بکریاں چراندا رہا، بکریاں چرا چرا کے اخیر اس اندے والد کول گیا۔ اس آکھیا مینوں اندر رشتہ دے دے۔ اس آکھیا ایک شرط ہے۔ اس آکھیا جی جیڑی شرط ہوئے منظور ہے۔ اس آکھیا سنتا لے۔ اس آکھیا شرط یہ وے کہ عیسائی ہونا پوسی۔ اس آکھیا قبول ہے۔ اس آکھیا سور دا گوشت کھانا پوسی۔ اس آکھیا قبول ہے۔ اس آکھیا شراب پینی پوسی۔ اے ہن اتنا بڑا عالم جڑا ایک وقت حافظ قرآن ہے، جڑے دین دے مسئلے لوگاں نو دستا ہے، ان دا یہ حال ہو گیا ہے۔ اس آکھیا شراب پینی پیسی۔ اس آکھیا جی قبول ہے۔ اس آکھیا ٹھیک ہے میاں فلاں دن تہاڈی شادی رکھی جائے گی۔ وہ وقت آیا تے او بیٹھا تے ان دے سامنے وہ ہر چیز رکھی گئی۔ کفر اتے ڈٹ جانا بھی کفر ہے، کفر اتے ڈٹ جانا بھی یہ کفر ہے۔
او بیلی جدو ان دے سامنے ہر چیز رکھی گئی تے حضور شیخ عبدالقادر جیلانی بغداد شریف وچ بیٹھے نے تے انہاں دی خدمت وچ اسے پیر دا ایک مرید بیٹھا ہے، وہ چند دناں واسطے آپ دی خدمت وچ آیا ہویا ہے تے وہ آپ نو وضو کراون لگا تے آپ ہی مسکرائے تے آپ آکھے آج کسے دا پیر گمراہ ہون لگا ہے، آج کسے دا پیر گمراہ ہون لگا ہے۔ او سمجھ گیا اس آکھیا میرا ہی پیر ہے، اس حضور دے قدمیں ڈگا اس آکھیا حضور میرے پیر نو بچا لو، جدو آکھیا حضور میرے پیر نو بچا لو، آپ اتھو ہی پانی دا چلو بھریا تے آپ اندے ال وگایا، اندے جدو چہرے تے وجیا انہوں ہوش آیا اس کلمہ پڑھیا، اتھو ننگے پیر بغداد ال بھجیا، سبحان اللہ، ننگے پیر بغداد آیا تے آ کے حضور دی بارگاہ بیٹھا تے آندا حضور پہلے قدم رکھو مڑ عرش عطا کرو۔ اللہ اکبر، اللہ رے کیا بارگاہ غوث جلی ہے، گردن کو جھکائے ہوئے ایک ایک ولی ہے، اولاد حسن آل حسین ابن علی ہے، اولاد حسن آل حسین ابن علی ہے، بے شک شہ بغداد ولی ابن ولی ہے، سبحان اللہ، بے شک شہ بغداد ولی ابن ولی ہے، ہوں نقش قدم جس پہ نبی اور علی کے، ہوں نقش قدم جس پہ نبی کے اور علی کے، اس در پہ کسی کی نہ چلے گی نہ چلی ہے، در پہ کسی کی نہ چلے گی نہ چلی ہے، میں ان کا ہوں تا حشر نصیر ان کا رہوں گا، میں ان کا ہوں تا حشر نصیر ان کا رہوں گا، صد شکر کہ ان سے میری نسبت ازلی ہے، صد شکر کہ ان سے میری نسبت ازلی ہے۔ تے جویں قاری صاحب نے دسیا کہ حضور کس طریقے دے نال حضور خواجہ دائم الحضوری قصوری نو آپ دے پیر و مرشد نے بازو پکڑایا غوث اعظم سرکار دی بارگاہ دے وچ، تے اس دے اتے حضور نے جڑی منقبت شریف لکھی اوندا میں تھوڑا جہا دساں گا، جس دے وچ آپ نے آپاں نو عقیدہ بھی دے چھڑیا، حضور خواجہ دائم الحضوری نے اپنے غلاماں نو عقیدہ بھی دیتا نال منقبت بھی لکھ چھوڑی۔ آپ فرمایا کہ اول حمد خدا دی کراں حضرت غوث العظم دی، لکھ ہزار سہنس کروڑاں حضرت غوث العظم دی، پیچھے کہاں درود پیمبر جس کارن اے سب اڈمبر، جل تل دھرتی تارے امبر حضرت غوث العظم دی، چار یاراں دی مدح سنائی اہل بیت نو دیاں دعائیں، نہ صحابہ دے آپا منکراں نہ اہل بیت دے منکراں، چار یاراں دی مدح سنائی اہل بیت نو دیاں دعائیں، رکھ ایمان سلامت سائیں حضرت غوث العظم دی، ابو بکر عمر عثمان علی ہے، شاہ حسن حسین ولی ہے، سبحان اللہ، ابو بکر عمر عثمان علی ہے، شاہ حسن حسین ولی ہے، خاتون جنت نور جلی ہے حضرت غوث العظم دی، آل نبی صاحب دی ساری بیڑی نوح نبی دی باری، رسول اللہ نے آل مصطفیٰ نو حضور نے نوح علیہ السلام دی کشتی دی مانند دسیا ہے کہ اے نوح علیہ السلام دی کشتی دی مانند ہیں، جو انہیں سوار ہو جاسی اتر جاسی، آل نبی صاحب دی ساری بیڑی نوح نبی دی بھاری، پار اتار واری واری حضرت غوث العظم دی، تے صحابہ دے بارے فرمایا کہ میرے صحابہ ستاریاں دی مانند ہیں، جو اینا دے وچو ایک نال بھی جڑ گیا وہ بھی پار ہو گیا۔ تے اس دے اتے علماء تے محدثین نے لکھیا ہے کہ جدو بندہ کشتی دے وچ سفر کر رہا ہوئے تے ادو سفر دا اندازہ ستاریاں نو ویکھ کے کیتا جاندا ہے، یعنی کہ بیڑی دے وچ تر جانا ایک گل نہیں کہ صرف ستاریاں نو چھڑ دیو، جے ستاریاں نو چھڑ دے سو مڑ بھی راہ نہیں لبنا، تے جے بیڑی تے نہ چڑھ سو تے مڑ ڈوبتا گئی ہو۔ آل نبی صاحب دی ساری بیڑی نو نبی دی بھاری،
پار اتار واری واری حضرت غوث العظم دی حضرت دے اصحابی سارے جویں اسماناں اُتے تارے حضرت دے اصحابی سارے جویں اسماناں اُتے تارے میں سبھن تو واری واری حضرت غوث العظم تے اس دے آخر تے لکھ دین اول محی الدین ہے آخر محی الدین اول محی الدین ہے آخر محی الدین ظاہر محی الدین ہے باطن محی الدین قائم محی الدین ہے دائم محی الدین قائم محی الدین ہے دائم محی الدین محی الدین دا مطلب ہے دین نو زندہ کرنا اول محی الدین ہے آخر محی الدین ظاہر محی الدین ہے باطن محی الدین حاضر محی الدین ہے ناظر محی الدین قائم محی الدین ہے دائم محی الدین ذات محی الدین ہے صفات محی الدین امیر محی الدین ہے فقیر محی الدین غوث محی الدین ہے کتب محی الدین اللہ پاک آپ سارے انہوں حضور دی شانہ منن دی توفیق عطا فرمائے تے حضور خواجہ دائم الحضوری تو حضور خواجہ صاحب تو آپا نو شیخ غلام حضور غوث اعظم دا فیض لینا نصیب فرمائے اللہ آپا سارے دی حاضری نو قبول و منظور فرمائے ایک دفعہ الحمد شریف 3 دفعہ کل شریف اول آخر درود پاک پڑھ کے